السلام علیکم۔ سارے ویور جنے وی نیں، السلام علیکم اوہناں نوں میری طرفوں تے باجوہ صاحب دی طرفوں۔ اسیں جناب پہنچے آں آصف قادری صاحب دے کول۔ اک بڑے ای پکے تے سچے عاشق رسول نیں جناب۔ ایہہ نعت پاک وی سنان گے تے میاں صاحب دا کلام وی سنان گے۔ لو صاحب، تھوڑا جیہا ذرا نا ساڈے ویور دی خدمت چ پیش کرو۔ السلام علیکم جی، سارے بھائیاں نوں السلام علیکم۔ توں بعد عرض اے کہ اسیں میاں صاحب دا کلام پڑھنے آں، انشاءاللہ تہانوں بیسٹ لگے گا۔ الحمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، تے اس دا نام جتارن والا، تے کسے مدانے نہ ہردا۔ اوئے اس دا نام جتارن والا، تے کسے مدانے نہ ہردا۔ رحمت دا دریا الٰہی، تے ہر دم وگدا تیرا، تے جے اک قطرہ توں بخشیں مینوں، تے کم بن جاندا ای میرا۔ جے اک قطرہ توں بخشیں مینوں، تے کم بن جاندا ای میرا۔ اڑ گئے نیں دلدار دلاں دے، تے وطنوں چک مہاراں، او اجڑی وستی نظری آوے، تے گھنڈ دتی جد یاراں۔ او اجڑی وستی نظری آوے، تے گھنڈ دتی جد یاراں۔ ٹر گئے یار او محبتاں والے، تے نالے لے گئے ہاسے۔ او دل نئیں لگدا یار محمد، تے جائیے کیہڑے پاسے۔ او دل نئیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ عیداں تے شبراتاں نیں آئیاں، تے لوکاں جشن منائے، تے او نئیں آئے محمد بخشا، تے ہتھیں جیہڑے دفنائے۔ او نئیں آئے محمد بخشا، تے ہتھیں جیہڑے دفنائے۔ دکھیے دی او گل دکھیا جانے، تے سکھیے نوں کی خبراں۔ او سجن جنہاں دے موت نے مارے، تے تک تک روندے قبراں۔ او سجن جنہاں دے موت نے مارے، تے تک تک روندے قبراں۔